جناب، پاکستان نے سفارتی کامیابی حاصل کر لتی ہے۔ جی بالکل، پاکستان نے اک اہم رول پلے کیتا ہے، اک اہم معرکہ ماریا ہے۔ جناب، کہندے نیں معرکہ حق توں بعد اسی جیہڑا ہے دوجا معرکہ ماریا ہے تے دنیا دے وچ ہر پاسے نیشنل لیول تک پاکستان دی گونج ہے۔ امریکی صدر نے ایران نوں دتی ڈیڈ لائن دے وچ 2 ہفتیاں دی توسیع کر دتی ہے۔ جی بالکل، ایہہ وڈا معرکہ ہے تے کہیا جا رہیا ہے 2 ہفتے بعد اسلام آباد دے وچ اہم معاہدے ہون گے۔ وزیراعظم شہباز شریف دی جانب توں جیہڑا ہے اوہ دوواں فریقین نوں دعوت نامے بھیج دتے گئے نیں یا دعوت نامے بھیجے جان گے تے اوہدے تے باقاعدہ مذاکرات ہون گے، معاہدہ کیتا جاوے گا۔ یقین ہے کہ مذاکرات واسطے اک قابل قدر عمل ہے۔ صدر ٹرمپ نے وزیراعظم تے فیلڈ مارشل دی درخواست لئی تے جیہڑا 2 ہفتیاں لئی جنگ بندی کیتی ہے۔ صدر ٹرمپ نے آکھیا کہ وزیراعظم شہباز شریف تے فیلڈ مارشل دے نال ڈیٹیل دے وچ گل بات ہوئی۔ جیہڑا اج دی رات ڈیڈ لائن دتی گئی سی، یعنی کہ گزشتہ رات، راتی بدھ دی رات کہہ رہے جو سی کہ آخری رات ہوئے گی۔ اگر ایران جیہڑا ہے اوہ آبنائے ہرمز نہیں کھولدا تے وڈے پیمانے اتے تباہی ہوئے گی۔ لیکن 1 گھنٹہ پہلے پاکستان دی جانبوں جیہڑا ہے اوہ ثالثی دا کردار ادا کیتا گیا، کالز کیتیاں گئیاں، گل بات ہوئی تے صدر ٹرمپ نوں آمادہ کر لتا گیا تے انہاں نے تجویز من لتی پاکستان دی۔ پاکستان دی وڈی سفارتی کامیابی ہوئی ہے جو بالکل یقین ہے کہ مذاکرات واسطے قابل عمل بنیاد ہے۔ بڑا زبردست اک سفارتی کامیابی آ۔ صدر ٹرمپ نے وزیراعظم فیلڈ مارشل دی درخواست اتے 2 ہفتے لئی جنگ بندی روک دتی ہے، جبکہ ایران نے وی اس نوں تسلیم کر لتا ہے۔ ایران دی جانبوں کہیا کہ اسی آبنائے ہرمز جیہڑا ہے اوہ کھول دیاں گے۔ جنگ بندی ایران دے آبنائے ہرمز کھولن دے مکمل تحفظ تے رضامندی ہے۔ ایہدے حوالے نال گل کر لینا، سانوں ٹیلیفون لائن تے جیہڑا جوائن کیتا ہے سینئر تجزیہ کار اینکر پرسن شاہد ثقلین رکھتے ہیں۔ جی، شاہد صاحب، ثقلین صاحب، پہلے تاں تہاڈا بہت شکریہ تہاڈے قیمتی وقت دا۔ پہلے تے سب توں پہلے گل کر لینے آں جناب، تہانوں بہت مبارک ہووے پاکستان دی ایہہ انتھک جیہڑی کوشش ہے پاکستان دی، لیکن ایتھے سوال میں ایہہ تہاڈے کول پچھنا چاہواں گی کہ اسرائیل جیہڑا، اسرائیل اوہدی لڑائی سی، امریکہ تے اسرائیل دے کہن تے جیہڑا نا، امریکہ دے کہن تے جنگ کردا پیا سی، لیکن جس طرح امریکہ نے سیز فائر واسطے آمادگی دا اظہار کیتا ہے، جس طرح صدر ٹرمپ نے تجویز من لتی، 2 ہفتیاں واسطے جنگ جیہڑی ہے اوہ روک دتی گئی آ۔ ایتھے اسرائیل جیہڑا ہے اوہ کتھے سٹینڈ کردا پیا ہے؟ کیونکہ اسرائیل دے نال جیہڑا اوہ گریٹر اسرائیل the plan توں جیہڑا اپنا نال نال لے کے چلدا پیا سی نا، تہانوں کی لگدا ہے، ایتھے اسرائیل جیہڑا ہے اوہ کتھے سٹینڈ کردا پیا؟ میرے خیال تے جی سب توں پہلاں تاں جس طرح تسی شروع چ ہی کہہ دتا کہ ساڈی قوم نوں بہت زیادہ مبارکباد ہووے، ایہدے وچ کوئی شک نہیں کہ اللہ تعالیٰ نے، اوہ کہندے نیں کہ «وتعز من تشاء وتذل من تشاء»، اللہ تعالیٰ نے پاکستان دی عزت بہت ودھائی ہے۔ اور جیہڑے پاکستان دے دشمن سن، جیہڑا پاکستان دے خلاف پروپیگنڈا کر رہے سن، اللہ تعالیٰ نے انہاں دے نصیب وچ ذلت ہی رکھی ہے۔ چاہے اوہ ساڈے ملک دے اندر ہون، موجود ہون پراکسیز دی صورت وچ، یا چاہے ساڈے پڑوس وچ موجود ہون، یا چاہے تھوڑا دور موجود ہن۔ میں اسرائیل دی گل کر رہیا اور انہاں دے جتنے وی آلۂ کار ہن، انہاں دی گل کر رہیا۔ ایہدے وچ کوئی شک نہیں کہ کل وی جدوں اسی گل کر رہے ساں آپس وچ، اور میں کہیا سی کہ جی کوشش پاکستان دی جاری ہے کہ اوہ اپنا جیہڑا مثبت کردار ہے، جیہڑا اوہ ہمیشہ ادا کردا ہے مختلف عالمی فورمز دے اتے، اوہ فیر اک واری ادا کرے۔ اور پاکستان نے کر کے دکھا دتا ہے کہ ساڈی جیہڑی عسکری قیادت ہے، فیلڈ مارشل سید عاصم منیر صاحب دی قیادت وچ، اوہدے نال ساڈی جیہڑی سیاسی قیادت ہے، انہاں نے مل کے جیہڑا ہے بہت ہی، تہانوں پتہ چلیا ہوئے گا اور مختلف ذرائع کول وی سانوں خبراں ملے نیں کہ ایہہ جیہڑی دو راتاں سن، ایہہ بہت ہی سخت جیہڑا ہے محنت کیتی گئی ہے پاکستان دی طرف کل سفارت کاری دی سطح تے۔ مختلف ممالک نال رابطے کیتے گئے، دوست ممالک نوں اعتماد وچ لیا گیا اور نال نال امریکہ اور ایران دے نال وی رابطہ ہویا اور انہاں نوں جیہڑا ہے میز تے لیان دی، جیہڑی مذاکرات دی میز ہے، اوہدے تے لیان دی بھرپور کوشش رہی۔ اور بالآخر ساڈے وزیراعظم پاکستان جناب شہباز شریف صاحب نے جیہڑا ہے اک ٹویٹ دے ذریعے ایکس دے اتے ریکویسٹ کیتی دوواں ممالک نوں کہ جی تسی 2 ہفتے واسطے جنگ بندی کر دیو۔ اور اوہدے تھوڑی دیر بعد ہی تہانوں ویکھن نوں ملیا کہ جی وائٹ ہاؤس دی طرف کول پہلے سٹیٹمنٹ آیا کہ جی اسی ایہدے اتے جیہڑا ہے ٹرمپ صاحب نوں بریفنگ دے رہے ہاں، اور اوہدے نال نال فیر تھوڑی دیر بعد جیہڑا ہے ایران دی طرف کول وی ریسپانس آ گیا۔ اور دوواں ملکاں نے ایہہ وی شکریہ ادا کردے ہوئے باقاعدہ طور تے پاکستان دا کہ جی پاکستان نے اک بہت ہی زبردست کردار ادا کیتا ہے اور جنگ توں بچا لیا ہے نہ صرف اس خطے نوں بلکہ پوری دنیا نوں، کیونکہ ایہدے وچ کوئی شک نہیں کہ اگر کوئی وی خدانخواستہ ایتھے مسئلہ ہوندا، ساڈے اتے تاں اثر پوندا ہی پوندا اس خطے دے اتے، ایہدے نال نال پوری دنیا دے امن لئی وی ایہہ اک پرابلم بن گیا سی اور مشرق وسطیٰ جیہڑا ہے اوہ اک اگ دے پاسے جا رہیا سی، جنوں اللہ دا شکر ہے کہ پاکستان دی قیادت نے بڑی، میں کہواں گا کہ بڑی ہوشمندی نال، بڑی جیہڑا ہے انہاں نے عقل مندی نال اور بڑے طریقہ کار نال، اور سب توں وڈی گل ایہہ ہے کہ ایہہ بڑی جیہڑا ہے کانفیڈینشلی کیتا گیا ہے۔ بڑے کسے نوں پتہ ہی نہیں لگن دتا گیا کہ پاکستان کس قسم دے اور کس کس ممالک نال رابطے کر رہیا ہے۔ اور جدوں اوہدا فیر رزلٹ تے مینوں ایہہ دسو کہ پاکستان دی درخواست اتے جنگ بندی ہوئی ہے، بہت خوش آئند گل ہے، تاریخ دا اک بہت وڈا دیہاڑا ہے، لیکن مینوں ایہہ دسو کہ ایہہ جیہڑی 2 ہفتے دی جنگ بندی ہوئی ہے، ایہہ کس طرح ہوئی ہے تے کن شرطاں اتے کیتی گئی آ؟ ویکھو جی، ایہدے وچ کوئی شک نہیں کہ دوواں ممالک دی طرف کول مختلف جیہڑے ساڈے آپس وچ گل ہو رہی سی، مختلف خبراں دے وچ وی، اوہدے وچ وی آ رہیا سی، مختلف ادارے وی رپورٹ کر رہے سن کہ جی دوواں ممالک دی طرف کول نکات دتے گئے سن۔ 15 نکات سن امریکہ دی طرف کول اور 10 نکات جیہڑے پہلے پنج سامنے آئے سن، فیر اوہدے بعد 10 نکات سامنے آئے ایران دی طرف کول۔ لیکن ایہدے وچ کوئی شک نہیں، ٹرمپ دی طرف کول، وائٹ ہاؤس دی طرف کول جیہڑا سٹیٹمنٹ جاری ہوئے یا جیہڑا ایران دی وزارت خارجہ دی طرف کول سٹیٹمنٹ جاری ہے، اوہدے وچ ایہہ واضح نظر آ رہیا ہے کہ ایہہ جنگ بندی جیہڑی ہے، ایران دے جیہڑے 10 نکات نیں، ٹرمپ دی وائٹ ہاؤس دی طرف کول جیہڑا سٹیٹمنٹ سامنے، اوہدے وچ واضح طور تے لکھیا گیا ہے کہ جیہڑے 10 نکات دتے گئے سن ایران دی طرف کول، اوہ قابل عمل نظر آ رہے نیں۔ ایہدا مطلب ایہہ ہے کہ جیہڑے ایران دے نکات سن، اس دفعہ اگر سوچیا جاوے اور دیکھیا جاوے تے ایہدے وچ جیہڑا پلڑا بھاری رہیا ہے، اوہ ایران دا رہیا ہے اور ایران دے جیہڑے 10 نکات سن، اوہدے اتے ہی گل بات ہوئے گی۔ پر اوہناں 10 نکات وچ ظاہری گل ہے، ایران نے، اوہدے وچ مین نکات ایہہ سن کہ جی آبنائے ہرمز کھلے گی، لیکن اوہدا کوئی طریقہ کار ہوئے گا۔ اوہدے علاوہ اوہناں نے کہیا کہ جتنا جنگ وچ ساڈا نقصان ہوئے، اوہ وی پورا کیتا جائے گا۔ اوہدے علاوہ اوہدے تے جیہڑے عالمی پابندیاں لگے ہوئے نیں، اوہدے حوالے نال وی اوہناں نکات وچ ذکر سی کہ اوہ وی نرم کیتے جان گے اور بہت سارے ایہدے وچ مزید وی چیزاں سن۔ تے ایتھے نظر آ رہیا ہے کہ ایہہ جیہڑے نکات نیں 10 ایران دے اسپیشلی، اور اوہدے علاوہ امریکہ دے نکات، اوہناں نوں مل ملا کے ایتھے پاکستان وچ اک واری فیر میں کہواں گا کہ انشاءاللہ پاکستان وچ ایہہ مذاکرات ہون جا رہے نیں اور پاکستان ایہناں مذاکرات دی میزبانی کرے گا۔ اور نال نال ایہہ وی خبر ہے۔ ایتھے مینوں ایہہ دسو کہ جس طرح جنگ بندی دے اعلان توں بعد عالمی مارکیٹ دے وچ اک بڑا زبردست رجحان ویکھن چ آیا ہے، 16% قیمتاں ڈگ پئیاں نیں۔ جس طرح مشرق وسطیٰ دی صورتحال سی، صورتحال نوں مدنظر رکھدے ہوئے اسی پیٹرول دیاں قیمتاں اینیاں ودھا دتیاں سن۔ تہانوں ہن کی لگدا ہے کہ اس 2 ہفتے دی جیہڑی جنگ بندی ہے، ایہدے نتیجے دے وچ پیٹرول دی کجھ قیمت گھٹ کیتی جاوے گی؟ دیکھو، اج خبر ہے کہ وزیراعظم صاحب نے اک وفاقی کابینہ دا اجلاس بلا لیا ہے اور اوہدے وچ لوک ایکسپیکٹ کر رہے نیں کہ مے بی پٹرول دے جیہڑے پرائسز نیں اوہ تھلے آن گے، لیکن مینوں اس واسطے نہیں لگ رہیا، کیونکہ ساڈے ملک وچ جیہڑے پٹرولیم دے پرائسز ہوندے نیں، ٹھیک ہے، جنگ اوہدا اک ضرور عنصر ہے یا جنگ اوہدی اک ضرور وجہ ہے کہ قیمتاں ودھدے نیں، لیکن ساڈے ملک وچ جیہڑے پٹرول دے قیمتاں ودھدے نیں، اوہ جنگ دی وجہ کول نہیں ودھدے، بلکہ اوہدے ہور وی بہت سارے معاملات ہوندے نیں۔ اوہدے وچ I am F وی شامل ہوندا، اوہدے وچ لیویز، اوہدے وچ ٹیکسز شامل ہوندے نیں۔ تے مینوں نہیں لگ رہیا کوئی ہویا وی سہی، بہت ہی کوئی نہیں لگدا کہ تھوڑا بہت وی گھٹ ہوئے گا؟ کیونکہ دیکھو، اس ٹائم تاں بہت زیادہ اتے، اک اخیرلی سطح تے جاندا ہی ہے، کجھ تھوڑی بہت وی کمی نہیں کیتی جائے گی اوہدے چ؟ لگ ایہہ رہیا کہ اگر ہوئی وی سہی تے بہت ہی کوئی مائنر جیہی گھاٹا کیتا جائے گا اور اوہنے نہ ایہہ دتا جائے گا کہ جی اسی خوشی منا رہے ہاں کہ جی اساں جنگ بندی کرائی اور پوری دنیا دی سفارتکاری چ ایہدے چ تے کوئی شک نہیں کہ اسی بہترین اک کردار ادا کیتا۔ میرے خیال تے جیہڑے تسی پٹرولیم پرائسز دی گل کر رہے ہو، مینوں تے گھٹ ہی لگ رہیا ہے کہ کوئی بہت ہی کوئی وڈا ریلیف ملے گا۔ کوئی چھوٹا بہت ریلیف مل گیا تے شاید ہو جاوے، لیکن پٹرولیم پرائسز، اوکے، جنگ نال ضرور اوہ سن، لنک سن۔ شاہد صاحب، ایتھے ایہہ دسو کہ اس جنگ بندی توں بعد ایران اپنے میزائل پروگرام یا دیگر جیہڑے عسکری سرگرمیاں دے وچ کمی اتے جیہڑا رضامند ہو جاوے گا؟ جیویں امریکہ جیہڑا مطالبہ کردا ہے کہ جی ایران جو ہے اوہ جنگی ہتھیار نہیں بنائے گا، اوہ ایہہ نہیں کرے گا، اوہ نہیں کرے گا، اس طرح دے بیانات سامنے آ رہے سن، کہ تہانوں لگدا ہے کہ ایران ایہدے تے آمادہ ہو جائے گا؟ دیکھو، ٹرمپ صاحب دے تے اس طرح دے جتنے وی بیانات نیں، بڑے بیوقوفانہ قسم دے بیانات ہوندے نیں۔ نہ صرف اسی کہہ رہے ہاں، بلکہ پوری دنیا کہہ رہی ہے کہ اوہ عجیب و غریب قسم دے بیانات دیندے نیں۔ ویکھو، ایہہ تے ہو ہی نہیں سکدا نا کہ کوئی خود مختار ملک ہووے، اوہدا اپنا اک سلسلہ ہے، اوہنے اپنا دفاع وی کرنا ہے۔ ایہہ تے نہیں ہو سکدا کہ جی کل اوہ امریکہ والے کہن کہ جی کر، ایران کہے گا، ٹھیک ہے جی، تسی کہندے تے اسی بند کر دینا۔ اس طرح نہیں ہوندا۔ ممالک دی اپنی خود مختاری ہوندی ہے، اوہدی اپنی ساورنٹی ہوندی ہے اور اپنے اوہدے فیصلے ہوندے نیں، پالیسیاں ہوندیاں نیں۔ ایہہ نہیں ہو سکدا کہ جی امریکہ دے، ہاں ٹھیک ہے، کسے حد تک اگر کوئی گل بن جاوے تے ٹھیک ہے۔ مینوں نہیں لگ رہیا کہ جیہڑا اوہناں دا میزائل پروگرام ہے یا پرامن جیہڑا اوہناں دا، ایون جیہڑا اوہناں دا جوہری پروگرام وی ہے، مینوں نہیں لگ رہیا کہ ایران اس معاملے دے اتے پچھے ہٹے گا۔ اور ایران بار بار کہہ چکیا ہے کہ جی ساڈی عوام دا حق ہے، ساڈے لوکاں دا حق ہے کہ اسی پرامن جوہری پروگرام وی جاری رکھیے اور میزائل تاں اوہناں دے ڈیفنس، ظاہری گل ہے، دفاعی نظام دے میزائل اوہ بنا رہے نیں، اپنے دفاع واسطے بنا رہے نیں، تے ظاہر ہے ایہہ تے ہر کسے دا حق ہوندا اور بین الاقوامی قوانین وی اس چیز دی اجازت دیندے نیں کہ تسی اپنا دفاع دا حق اپنے کول رکھ سکدے ہو۔ تے میرے نہیں خیال کہ جیہڑا تسی ایہہ میزائل والی گل کر رہے ہو یا جوہری پروگرام دی گل کر رہے ہو۔ صاحب، ایتھے اک ایہہ وی گل دسو کہ جس طرح پہلے وی مذاکرات ہوئے، جنگ چھڑی، مذاکرات ہوئے کہ جی امن امان ہو گیا، لیکن فیر اسے مذاکرات دے دوران جیہڑا ہے امریکہ دے ولوں حملے کیتے گئے۔ ایران نے ایتکی تد ہی مذاکرات وچ پہل نہیں کیتی، کیونکہ اوہناں نے کہیا کہ جی سانوں پہلے یقین دہانی کروائی جاوے کہ کوئی وی کسے قسم دا حملہ نہیں کیتا جائے گا۔ کہ تہانوں لگدا ہے کہ امریکہ ہن ایہہ 2 ہفتے دی جنگ بندی دے دوران اس طرح دی کوئی حرکت کر سکدا؟ دیکھو، امریکہ جیہڑا ہے، ایہدے وچ کوئی شک نہیں کہ جیہڑا لیک آف ٹرسٹ ہے، اوہ موجود ہے، کیونکہ ٹرمپ جیہڑا ہے، پچھلی واری وی جدوں مذاکرات ہوئے سن، ایران نے، اک بہت ہی وڈا نقصان ہویا سی ایران دا، اور مذاکرات دی میز تے بٹھا کے جیہڑا ہے، اس دوران ہی امریکہ حملہ کر دتا سی، اور ایران ایہہ سمجھ رہیا سی کہ شاید مذاکرات ہو رہے نیں، اس واسطے کجھ نہیں ہوئے گا۔ امریکہ نے اس ٹائم جیہڑا ہے، ایہدے وچ کوئی شک نہیں کہ ٹرسٹ بریچ کیتا سی، اور ایہہ اعتماد دا فقدان ہے، اوہ موجود ہے۔ لیکن اس واری جیہڑا ہے، امریکہ دی اک کوشش ہے، کیونکہ امریکہ فیس سیونگ چاہ رہیا ہے، امریکہ چاہ رہیا ہے کہ اس جنگ توں پھس چکا ہے بری طرح، اور اوہ فیس سیونگ چاہ رہیا ہے، اوہدی ضرور کوشش ہوئے گی۔ لیکن تسی اسرائیل دی گارنٹی نہیں دے سکدے ہو۔ اسرائیل جیہڑا ہے، انہاں مذاکرات توں راضی وی نہیں، اور اسرائیل، نیتن یاہو ایہہ کہہ چکے نیں کہ جی اسی کراں گے، لیکن ساڈی جیہڑی لبنان وچ جیہڑے ساڈے حملے نیں، اوہ جاری رہن گے۔ نیتن یاہو اور اسرائیل جیہڑا ہے، اوہ شروع توں ہی ایہہ چاہندے نیں کہ معاملات اس طرح ودھن۔ مینوں نہیں لگ رہیا، شاید امریکہ تے بہہ جاوے گا اور امریکہ مذاکرات وی کرے گا، لیکن اسرائیل دی آخری حد تک کوشش ہوئے گی کہ انہاں مذاکرات نوں سبوتاژ کرے۔ انہاں مذاکرات دے دوران کتھے وی کوئی نہ کوئی اگر مسئلہ ہو گیا تے ظاہری گل ہے، ایران فیر اپنا دفاعی حق رکھدا ہے محفوظ، اور اوہ دوبارہ جیہڑا ہے، اوہ اپنی جوابی کارروائی کرے گا۔ اور بالکل ایہہ اک موجود ہے اک چانس کہ اسرائیل دی طرف اگر کوئی ایسی کوشش کیتی گئی تے فیر تے ظاہری گل ہے، ایہہ مذاکرات سبوتاژ ہو سکدے نیں، لیکن فیر وی اسی شاہد صاحب، امریکہ ولوں بار بار کہیا جا رہیا ہے کہ جی اسی رجیم چینج کر دتی، اسی تن چار واری رجیم چینج کر دتی، اسی جو چاہندے ساں اسی کر لتا ہے، اسی فوجی اہداف وی حاصل کر چکے ہاں۔ ایہدے تے کی تسی آکھو گے؟ ویکھو، ایہہ تے ساریاں نوں نظر آ رہیا ہے، پوری دنیا نے ویکھیا ہے کہ کنا اک رجیم چینج ہویا ہے۔ ایہدے وچ کوئی شک نہیں کہ خامنہ ای دی شہادت دے بعد جیہڑے ایران دی جیہڑی ریزسٹنس سی، اوہ ودھ گئی، پوری قوم اکٹھی ہو گئی۔ پہلی تے ہار ایتھے ہوئی ٹرمپ صاحب نوں، جیہڑا اوہ چاہ رہے سن۔ آئے سن اوہ رجیم چینج کرن تے آخر وچ اوہ رہ گئے کہ جی تسی آبنائے ہرمز کھول دیو، اور اوہ وی نہیں کھلی۔ تے ایران صاحب، جیہڑے ٹرمپ صاحب نیں، اوہ تے اس طرح دے اعلان بارہا کردے رہندے نیں۔ کدے کہندے نیں سانوں جیہڑا جت ہو گئی، کدے نیں دفاعی۔ اوہ پچھلی دفعہ جدوں انہاں حملہ کیتا سی، تہانوں یاد ہوئے گا، تے انہاں کہیا سی جی اسی تے ایران دا جوہری پروگرام بالکل اسی تے تباہ کر دتا، کجھ بچیا ہی کوئی نہیں انہاں کول۔ اچھا، کجھ دن پہلے تہانوں سٹیٹمنٹ نظر آیا کہ ٹرمپ صاحب کہہ رہے سن کہ جی انہاں دی تے اسی فضائی تے بحری قوت بالکل ختم کر دتی، اور ہن اوہ کہہ رہے نیں کہ جی سانوں کامیابیاں حاصل ہو گئے نیں۔ اچھا، ایہہ انہاں دے کہن نال تے بالکل کوئی فرق نہیں پوندا۔ ظاہری گل ہے، انہاں تے ایہی کہنا ہے کہ جی اسی جت گئے ہاں، لیکن پوری دنیا ویکھیا کہ بہت ہی بری طرح فاش شکست ہوئی امریکہ نوں، اور امریکہ ہی ہن ایہہ چاہ رہیا سی کہ کسے طریقے اوہنوں فیس سیونگ مل جائے، کیونکہ بری طرح پھس چکیا سی ٹرمپ اس سارے معاملے دے وچ۔ عراق دا جیہڑا صورتحال ہے، اوہ ماضی تسی ویکھ چکے ہو، اور ایہہ جیہڑی جنگ کیتی گئی سی ٹرمپ صاحب دی طرف کول، انہاں نوں ایہہ پتہ نہیں سی کہ اس جنگ دا نتیجہ کی نکلے گا۔ انہاں صرف اسرائیل دے اکسان تے، نیتن یاہو دے اکسان تے ایہہ سارا کم شروع کیتا سی۔ انہاں نوں ایہہ پتہ نہیں سی، نہ انہاں کول کوئی ایہدی حکمت عملی سی کہ اگے کی کرنا ہے، نہ انہاں نوں ایہہ پتہ سی ایہدا نتیجہ کی نکلے گا۔ ایران سانوں جدوں مارے گا، ساڈی بہت ہی بری حالت کرے گا تے اسی فیر کس طرح نکلاں گے؟ اور بالآخر اوہی ہویا۔ تسی ویکھیا کہ جیہڑا انہاں دا اک خواب سی، رجیم چینج ہو گیا، اوہ بالکل نہیں ہویا۔ فیر انہاں دا خواب سی کہ جیہڑے خلیجی ممالک نیں، مسلمان ممالک نیں، آپس وچ لڑن گے، اوہ وی نہیں ہویا۔ فیر انہاں دا ایہہ خواب سی کہ جی ایران دا جیہڑا میزائل تے ڈیفنس پروگرام سی، اوہ وی ختم ہو جائے گا، اوہ وی نہیں ہویا۔ فیر انہاں دا ایہہ خواب سی کہ ایرانی قوم جیہڑی ہے، اوہ باہر نکل آئے گی اور اوتھے جا کے کوئی بغاوت ہو جائے گی، اوہ بہت ہی کوئی وڈا مسئلہ پیدا ہو جائے گا ایران دی جیہڑی موجودہ قیادت ہے اوہدے واسطے، اوہ وی نہیں ہویا۔ تے اگر سارے چیزاں نوں ویکھیا جاوے مل ملا کے، تے تسی مینوں ایہہ دسو کہ کوئی وی، جیہڑے بندے چ تھوڑی جیہی وی عقل ہووے، ٹرمپ صاحب کول علاوہ، تے جیہڑے بندے تھوڑی جیہی وی عقل ہووے تے اوہ کس طرح کہوے گا کہ جی امریکہ دی جت ہوئی ہے؟ ایہدے وچ تے کتھے وی نظر نہیں آ رہیا۔ ایہدے وچ تے واضح نظر آ رہیا کہ امریکہ دی 100% جیہڑا ایہدے وچ ہار ہوئی ہے اور انہاں نوں منہ دکھانی پئی ہے، اور ایرانی قوم نے اک قوم بن کے وکھایا اور انہاں نے ایہہ وکھا دتا ہے کہ اگر اسی چاہواں تے ایہہ جنگ جیہڑا ہے اک لمبے عرصے تک جاری رکھ سکنے آں، اور اوہ کہہ وی چکے نیں بار بار۔ بالکل، میرے خیال تے تہاڈیاں گلاں توں مینوں لگدا پیا کہ جیویں امریکہ دے جیہڑے صدر نیں، اوہ پہلے انتظار چ بیٹھے سن کہ سانوں کوئی پیشکش کراوے تے اسی اوہنوں فوراً قبول کریے۔ تے پاکستان نے پیشکش کروائی انہاں نوں، تے انہاں نے اوسے وقت جیہڑا ہے اوہ قبول وی کر لتی، یعنی کہ انہاں نے چند سیکنڈز دے وچ اس پیشکش نوں قبول کیتا۔ اچھا، ایتھے مینوں ایہہ دسو کہ جمعے نوں جیہڑے مذاکرات ہون جا رہے نیں دونوں فریقین دے وچ، تے دوواں ممالک دے وفود دے وچ کن شخصیات دے شامل ہون دا امکان ہے؟ کجھ آئیڈیا ہے؟ دیکھو، ایہہ انشاءاللہ مذاکرات پاکستان وچ ہون گے اور اللہ تعالیٰ انشاءاللہ پاکستان دی عزت اک واری فیر ودھائے گا اور ساڈیاں دعاواں نیں اور اللہ تعالیٰ نے سانوں جیہڑا ہے پوری دنیا دے وچ نظر آ رہیا اے کہ جی پاکستان، اور سپیشلی اک میں گل کرنا بھل گیا تہانوں، اوہ ایہہ کہ جی اگر تسی اج ویکھو تے ساڈے پڑوس دا جیہڑا میڈیا اے، میں بھارتی میڈیا دی گل کر رہیا، اوہ میں اپنے سوشل میڈیا تے لکھیا کہ اوتھے لگ رہیا کہ شاید کوئی موت ہو گئی اے۔ اسی مسلمان ہاں، ساڈی ایہہ روایت اے کہ گوانڈھیاں دے گھر اگر موت ہو جاوے تے اوتھے روٹی کھانا شانا سی بھیجنا چاہیدا۔ تے پاکستان نوں چاہیدا اے کہ اک تے بھارت تھوڑی کوئی روٹی شوٹی بھیجے، اوتھے موت ہوئی ہوئی اے۔ اوہناں نوں ایہہ لگ رہیا اے کہ پاکستان اک دفعہ فیر کامیاب ہوئے اور مودی پہلے دن توں جیہڑا چاہ رہیا سی کہ اس خطے نوں اگ وچ دھکیلے، اوہدی وی بہت وڈی ناکامی ہوئی اے۔ میرے خیال تے پاکستان نوں اللہ تعالیٰ نے عزت دے دتی اے۔ آن والے جیہڑے دن نیں، انشاءاللہ پاکستان دی سفارتکاری، پاکستان دے جیہڑے امیج ہن تے پوری دنیا چ بہت بہتر نیں اور ایہہ جیہڑے مذاکرات ہون گے پاکستان وچ، اللہ کرے گا انشاءاللہ ایہہ بہت ہی نتیجہ خیز ہون گے اور ایہدے نتیجے شاہد صاحب، ایہہ دسو، پاکستان دی جنگ بندی دے بعد اقتصادی تعلقات دے وچ کیہڑیاں تبدیلیاں آن گیاں؟ تسی بڑی سوہنی گل کیتی پہلے آپے ہی کہ جناب بھارت نوں منہ دکھانی پے رہی، بھارت انتظار کردا پیا سی پاکستان نوں ذلت تے رسوائی ملے گی، لیکن اللہ تعالیٰ نے ہمیشہ پاکستان دی عزت برقرار رکھی تے اگے وی انشاءاللہ پاکستان نوں عزت نال نوازیا جائے گا۔ جی، جی، اک سوال کیتا تسی؟ جی، جی، میں تہاڈے کول پچھنا چاہ رہی ہاں کہ پاکستان دی جنگ بندی دے بعد اقتصادی تعلقات دے وچ کجھ تبدیلیاں آ سکدیاں نیں؟ جی بالکل، ویکھو، ایہدے وچ تے کوئی شک نہیں کہ ایہہ جیہڑے جس ٹائم ایہہ جنگ بندی ہوئے گی، اس جنگ دے بعد جیہڑا اے اوہ اک تے بالکل ایتھے مشرق وسطیٰ چ صورتحال بالکل ہی تبدیل ہو گئی اے۔ کیونکہ جتنے وی خلیجی ممالک سن، سب توں پہلے میں تہانوں دساں، اوہناں دا جیہڑا اک اوہ سوچ رہے سن کہ شاید کدے اوہناں تے کوئی مشکل وقت آیا تے امریکہ جیہڑا اے اوہناں دی کوئی ہیلپ کرے گا یا اوہناں دا کوئی مددگار ہوئے گا، اوہ تے بالکل واضح ہو گیا۔ ہن اک تے ایہہ تبدیلی آ جائے گی کہ جیہڑے عرب ممالک نیں، اوہ ویکھن گے کہ اوہناں نے اگے کی فیصلہ کرنا۔ دوجا ایہہ ہے کہ جیہڑا پہلے اک معاملہ سی کہ دنیا یونی پولر ہو گئی سی اور لوگ ایہہ سمجھ رہے سن کہ امریکہ کوئی سپر پاور ہے اور امریکہ دے بغیر ایتھے کجھ نہیں ہو سکدا۔ میرے خیال سے اوہ جیہڑی سوچ ہے، اوہ وی بالکل تبدیل ہو جائے گی اور ہن اوہ معاملہ وی نہیں رہے گا اور ہن جیہڑا ہے بہت سارے مزید طاقتاں وی۔ تیجی گل ایہہ ہو جائے گی کہ پاکستان ایتھے جیہڑا ساڈا خطہ ہے، ایہدے وچ جیہڑی کاروبار یا اقتصادی صورتحال ہے۔ سینئر تجزیہ کار، اینکر پرسن شاہد ثقلین نقش صاحب ساڈے نال ٹیلی فون لائن تے موجود سی۔ تسی ساڈے ناظرین تفصیلات توں آگاہ کردے پئے سی، تہاڈا بے حد شکریہ۔ اپنے ناظرین اک واری فیر دسیے، پاکستان دی وڈی سفارتی کامیابی ہے۔ ڈونلڈ ٹرمپ نے شہباز شریف دی تجویز بالآخر من لتی ہے۔ شہباز شریف تے فیلڈ مارشل منیر نال، عاصم منیر صاحب نال اوہناں دی گفتگو ہوئی۔ جناب، 1 گھنٹہ رہ گیا سی ڈیڈ لائن دے وچ کہ تمام معاملات جیہڑے نیں خوش اسلوبی دے نال حل ہو گئے۔ وزیراعظم شہباز شریف نے آکھیا کہ جی مینوں دسدے ہوئے خوشی ہو رہی ہے کہ دوواں ممالک چ جیہڑے نیں اوہ جنگ بندی تے راضی ہو گئے، دوواں نے تعاون کیتا ہے۔ ایران ولوں وی جناب ایہہ تجویزاں من لتیاں گئیاں تے 2 ہفتے واسطے ایہہ جنگ بندی روک دتی گئی ہے۔ اسلام آباد دے وچ مذاکرات دا امکان ہے، معاہدے دا امکان ہے۔ وزیراعظم شہباز شریف صاحب اناؤنس کر چکے نیں کہ جناب میں دوواں ملکاں نوں مدعو کراں گا تے اوہ جمعے والے دن آ کے جیہڑا ہے مذاکرات کرن گے اسلام آباد دے وچ۔ انشاءاللہ امید کیتی جاندی ہے کہ جیہڑے نکات پیش کیتے گئے نیں دوواں ممالک دی جانب چوں، اوہ جیہڑا ہے اوہناں تے عمل درآمد کر لتا جائے گا، اوہناں نوں من لتا جائے گا۔ امریکی صدر نے ایران نوں دتی ڈیڈ لائن جیہڑی ہے اوہ 2 ہفتے واسطے مؤخر کر دتی ہے، اوہدے چ توسیع کر دتی ہے۔ وزیراعظم شہباز شریف نے ڈیڈ لائن دے وچ 2 ہفتے دی توسیع دی درخواست کیتی سی صدر ٹرمپ نوں، جبکہ کہیا جا رہیا ہے کہ 2-3 دن جیہڑا ہے اوہ رابطے چ ہیگے سن، 2-3 دن جیہڑا اوہ رابطے چ ہیگے سن، آپس دے وچ گل بات چلدی پئی سی، ساری ساری رات ٹیلی فون تے گلاں ہوندیاں رہیاں نیں۔ فیلڈ مارشل سید عاصم منیر صاحب وی ٹیلی فون تے جیہڑا ہے رابطے وچ رہے سن۔ بڑی ہی خوش آئند گل ہے، پاکستان واسطے اک وڈی جت ہے، اک خوشخبری ہے۔ بالکل پاکستان دا جیہڑا سر ہے اوہ فخر نال بلند ہو گیا۔ گل کیتی جاوے جناب ہمسایہ ملک بھارت دی، تے بھارت دے ارماناں اتے پانی پھر گیا۔ بالکل بھارت جیہڑا ہے اوہ امیداں لائے بیٹھا سی کہ ہو سکدا ہے پاکستان جیہڑا ہے اوہ منہ دکھاوے، ہو سکدا ہے مذاکرات نہ ہون، ہو سکدا ہے پاکستان دی نہ منی جاوے تے اوہنوں رسوائی دا سامنا ہووے، لیکن اللہ تعالیٰ نے پاکستان نوں عزت نال نوازیا۔